الحمد لله حمدا كثيرا وذكرا كثيرا الحمد له الحمد والمجد والذكر والشكر والثناء له ثناء ورداء ونداء بالحق نسلم ونصلي على سيد الكائنات بالحق شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وسند الكائنات أسوة رأفة شفقة للكائنات كافة رحمة للكائنات صلى الله تعالى عليه وسلم تسليما وتكريما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ جل جلالہ نے مسلمان قوم نو اپنا قرب نصیب کرن واسطے مسلمان قوم نو ساری کائنات تو زیادہ اپنے قریب کرن واسطے اللہ نے دنیا دی زندگی وچ اس مسلمان واسطے مختلف قسم دے امتحانات رکھ دیتے ہیں. جو شخص اللہ دے طرفوں آئے ہوئے حکم دے مطابق اس امتحان وچوں پاس ہو گیا، اللہ پاک اعلان کر دیں کہ جتنا اے بندہ میرے قریب ہے اتنا اور کوئی بندہ قریب نہیں. شرط اے ہے کہ بندہ اللہ دے طرفوں آئی ہوئی ہر قسم دی مصیبت نو، امتحان نو، ازمائش نو، امتحان نو، اذیت نو، مصیبت نو انج اپنے دل نال لا گھنے تے اپنے سینے نال لا کے
اپنی خوشی تے رضا نال قبول کرے کہ اللہ جو کچھ تو حکم دیتا ہی، جس امتحان اچ تو پایا ہی، سینہ ٹھپ کے میں حاضر ہو کے آکھن لگا اللہ میرا مال بھی حاضر، میری جان بھی حاضر، میری اولاد بھی حاضر تے میرا وطن بھی حاضر۔ اللہ دنیا دی کوئی شے تو منگے، منگنا تیرا کام ہے تے دل دی رضا نال تیرے رستے چ دے دیونا میرا کام ہے۔ اس واسطے اللہ پاک نے قرآن مقدس دے اندر اس بات نو مثال دے کے سمجھایا ہے کہ تساں میرے قریب آونا چاہندے ہو، ول قربانیاں انجے دے کے آؤ جی میں جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے دیتی ہیں، ول انہاں قربانیاں والا جذبہ اور تواڈے دل دا ارادہ اگر انجے ہویا تو تواڈی ہر حرکت تے ہر عمل میرے دربار وچ قبول ہے۔ اللہ پاک نے فرمایا کہ میں جو کچھ مطالبہ کر رہے ہیں نا تواڈے کولوں کہ نماز پڑھو، یہ نماز جے تساں پڑھ دے ہو تو اس وچ میرا کیڑا فائدہ ہے؟ میں آکھدا روزہ رکھو 14 گھنٹے بھوک تے پیاس برداشت کرو، اللہ فرماندا اس وچ میرا کیڑا فائدہ ہے؟ میں تواڈے کولوں اے روزہ کیوں رکھایا ہے؟ میں تواڈے کولوں اے نماز 5 وقتی کہ سردیاں چ بھی معافی کوئی نہیں تے گرمیاں وچ بھی معافی کوئی نہیں، نماز ہر حال وچ تواڈے اتے فرض کیوں کیتی ہے؟ اللہ کریم فرماندا اس تواڈے سجدے کرن نال کیا میرے شان وچ اضافہ ہو ویندا ہے؟ یا سجدہ تساں چھوڑ دے وہ ساری زندگی مسجد وچ آن دا نا ہی نہ گھنو، اپنے گھر وچ جویں جمے اتھے ہی مر ونجو 100 سال گزارن دے بعد، اللہ فرماندا ہے کوئی انچ یا کوئی فٹ میرے شان وچ کمی ہو سی؟ کدے نہیں ہونی۔ تواڈی عبادت کرن نال میرے شان وچ اضافہ نہیں ہوندا، تواڈی عبادت نہ کرن وچ میری شان وچ کمی واقع نہیں ہوندی۔ ول اللہ فرماندا ہے اے دا کوئی فلسفہ سمجھنا، اے دا فلسفہ کیا ہے، وجہ کیا ہے کہ اللہ اے حکم کیوں دیتے ہیں؟ اقیم الصلاۃ، نماز پڑھ، آت الزکاۃ، زکات دے، ول حکم دیتا حج کر، ہاں وطن چھوڑ کے بندہ گیا، پیسہ لا کے گیا، صفا مروہ تے دوڑدا پیا ہے، اللہ نو تیرے دوڑن نال کے لگے؟ عرفات دے میدان وچ بندہ رات گزار رہا ہے، 2 کپڑیاں دے اندر بندہ حج دے ایام پورے کر رہے ہیں، کدے عرفات وچ، کدے مینا وچ، کدے مزدلفہ وچ، کدے شیطان نو وٹے مار رہا ہے، کدے جانور ذبح کر رہا ہے، کدے لبیک لبیک دی آوازاں لا رہا ہے، طواف کر رہا ہے، زمزم پی رہا ہے، ہاں حتیم وچ بیٹھے نفل پڑھ رہے ہیں، فرض پڑھ رہے ہیں۔ اللہ فرماتا ہے اتنا دور جو میں تینوں لے گیا اتھے تیرے جان نال میرا کیڑا فائدہ ہے؟ میرا کوئی مطلب ہے؟ اللہ فرماتا ہے میرا اور مطلب نہیں، میں تینوں اے حکم دے کے تیرے دل دا جذبہ ویکھنا چاہتا کہ میں جدوں حکم دیتا ہے ول اتھے تو عذر تا نہیں پیش کیتا، بہانہ تا نہیں بنایا، ہیلا تا پیش نہیں کیتا، جان چھڑاون دی کوشش تا نہیں کیتی۔ اللہ فرماندا ہے میں صرف کائنات نو وکھاونا چاہندا، ویکھو اے بندہ میرا اتنا قریبی ہے، میں یہ حکم دیتا ہے اے سب کو چھوڑ کے بھج کے بیت اللہ وچ آ گیا، میں اینو حکم دیتا ہے اس جانور لٹا کے ذبح کر دیتا ہے، میں اینو حکم دیتا ہے حیا علی الصلاۃ، نماز والے پاسے آ جا، دوڑ کے آ، فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ، اللہ دے ذکر تے اللہ دی یاد تے عبادت والے پاسے حکم دوڑ کے آؤ۔ دنیا دے کماں وال ونجنا پوے نا تے بندہ سوچے بھی صحیح تے ول عذر بھی کرے، ہیلے بہانے بھی کرے تے جان ہی چھڑاوے تے چنگا لگدا ہے، تے جدو حکم آوے مالک دا ول بندہ دوڑ کے آوے۔ موسیٰ علیہ السلام نو اللہ فرمایا اپنی قوم نو گھن کے طور پہاڑ تے آوے،
تیرے نال دو چار گلاں کرنیاں ہن جدوں قوم ہی ونجنا ہے تے پیغمبر ہی ونجنا ہے پیغمبر نے قوم نو اعلان کر دیتا ہے کہ اج طور پہاڑ تے حاضری ہے تساں ہی ونجنا ہے تے میں ہی ونجنا ہے بس تیاری کرو تے چلیے قوم اجے تیاری کر رہی ہے تے موسیٰ پیغمبر پہلے پہنچا کھڑا ہے موسیٰ علیہ السلام اللہ پاک نے موسیٰ علیہ السلام کو اتھے ہی سوال کر لیتا ما اعجلک ان قومک یا موسیٰ اے میرا موسیٰ قوم تا تیری اجے گھروں نہیں نکلی کوئی کپڑے سیدھا پیا کردا ہے کوئی کنگھی پیا ماردا ہے کوئی وضو پیا کردا ہے کوئی آن دی تیاری وچ لگ تے جناب ہونا پہنچے پائن تساں اتنی جلدی کیوں آئے ہو اگو موسیٰ علیہ السلام دا جواب سن پیغمبر دا جواب سن کے تے اپنے وجود تے فٹ کر اپنے عمل تے فٹ کر جے اللہ دے قریب ہونا چاہتا ہے اللہ دی رحمت تیرے قریب ہوئے اللہ دی برکتاں تیرے نیڑے ہوئن ول او نسخہ ویکھ اس تے عمل کر موسیٰ علیہ السلام کا عجلتو الیک رب لترضا اللہ اے آواز رب دے طرفوں آئیے کہ طور پہاڑ تے آ کسے بادشاہ تا نہیں بلایا میں دیر کراں یا سوچدا رہواں یا تیاریاں کردا رہواں اللہ اے تیرا حکم آ تیرے حکم والے پاسے دوڑ کے تاں آیا تاں جو اللہ تو راضی ہو ونجے تو اعلان کر دے میں کہ میرا موسیٰ میرا حکم آوے تے بغیر سوچے سمجھے دوڑ کے آندا ہے جے دنیا دا کوئی کام پائے ونجے تے موسیٰ علیہ السلام بڑی دیر نال پہنچدا ہے جتھے اللہ دا حکم آوے اتھے دیر نہیں اتھے سویر چاہیے ہاں بھائی کیا خیال ہے گل سمجھ آندی پئی ہے جاگ دے پئے ہو جڑے دو بیٹھے ہوئے چار بیٹھے ہو جاگ دے طرح ہو نا اللہ اکبر اس واسطے اللہ پاک نے قانون بنا دیتا ہے اور بڑا آسان ترین قانون ذکر کیتا ہے کہ میرے قریب آنا چاہتا ہے تو ول میرے حکم دے اگے عذر نہ کریں میرا حکم آوے تے بہانہ ہاں زکات دیونی پوے تے لوگ پتہ کیا دن ساڈے حالات بچے پلدے پہن حالات ٹھیک ہے روٹی کھاندا پہ حالات ٹھیک ہے مکان بندا پہ حالات ٹھیک ہے کاروبار کر رہے ہیں حالات ٹھیک ہیں تے جدو اللہ دے نا تے کوئی روپیہ پیسہ خرچ کرنا پوے تے بندہ کیا دے حالات ٹھیک نہیں جے ول انج بندہ کہ ٹھیک نہیں تے ول اللہ فرماتا چلو ٹھیک نہیں تا ول انجے ٹکے رہن ول کائنات دے کیڑے بابو نو اکسے تیرے حالات ٹھیک کرے جے اللہ تینو یتیم بنا سٹے اللہ تینو مسکین بنا دے وے اللہ تینو راتوں رات فقیر بنا دے وے جے ایک ایک پیسے نو ترسدا رہے ایک ایک لقمے نو ترسدا رہے تو ول ہے کائنات کوئی بندہ جڑا تیرا پاسا بدلا دے وے ول جدو اللہ دا حکم آوے ول سوچا نہ کر ول اتھے بہانے نہ بنائے کر ول اونج چلیا کر جویں حضرت ابراہیم علیہ السلام چلے ہیں اللہ نے قربانی دے معاملے وچ حضرت ابراہیم علیہ السلام دے وجود نو نمونہ بنا کے پیش کیتا ہے اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو جد الانبیاء بنایا کئی سینکڑے پیغمبران دے باپ اور ابراہیم علیہ السلام نو اللہ نے واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ فرماتا ہے میں انہوں تمام نبیوں چو اپنا دوست چن لیا سجن چن لیا خلیل دا معنی قریب ہوندا ہے خلیل دا معنی قریب ہوندا ہے ایڈا قریبی میرا دوست ہے کہ ابراہیم تے میری دوستی تے میری قربت تے ایک کیڑی دی بھی گنجائش درمیان وچ نہیں کہ کیڑی گزر جاوے اتنی قربت ہے تے اتنی تعلق ہے اتنی گھاٹی یاری تے دوستی ہے جی میں آدن ساڑی ایڈی گھاٹی یاری وچے تیلی بھی نہیں پھر دی تیلی بھی نہیں پھر سکدی اللہ اکبر جب بندہ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی نو اپنا نمونہ بنا لوے اللہ کریم فرماندا ہے ول جڑے انعام ابراہیم نو دتے انہاں چو حصہ تیرا بھی نال کٹ چھوڑ سا
تاں اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دیاں قربانیاں ابراہیم علیہ السلام نو جڑا مقام عطا کیتے نا، اللہ اکبر، انہاں مقاماں وچ اللہ نے سب تو پہلے یہ گل کیتی وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ حضرت ابراہیم علیہ السلام دیاں اللہ نے جڑے ویلے قرآن پاک وچ عظمتاں دا ذکر کیتا، حضرت ابراہیم علیہ السلام دیاں بلندیاں دا ذکر کیتا، ابراہیم علیہ السلام دی خلت دا ذکر کیتا، ابراہیم پیغمبر دی ملت دا ذکر کیتا، ابراہیم علیہ السلام دی سنت دا ذکر کیتا، ابراہیم علیہ السلام دی طریقت دا ذکر کیتا، ابراہیم علیہ السلام دے سلیقے دا ذکر کیتا، ابراہیم علیہ السلام دے طریقے دا ذکر کیتا، ابراہیم علیہ السلام دے عمل دا ذکر کیتا، ابراہیم علیہ السلام دے حوصلے دا ذکر کیتا، ابراہیم پیغمبر دے شان دا ذکر کیتا، ابراہیم پیغمبر دے رتبے تے مقام دا ذکر کیتا۔ اللہ سب تو پہلی گل کیتی اے رتبہ انجے نہیں ملیا، اے شان ایویں نہیں ملیا، گھر بیٹھے عزت نہیں ملی، گھر بیٹھے عظمتاں تے مقام نہیں ملے، بلکہ اللہ فرماندا ہے پیچھے او دے بیک گراؤنڈ تے چلے ونجو، او دا بایو ڈیٹا کڈ کے آوو تا پچھوں ایک گل معلوم ہونی ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ، اپنے خلیل پیغمبر نو، اپنے یار پیغمبر نو، اپنے دلدار پیغمبر نو، اپنے جان نثار پیغمبر نو، اپنے وفادار پیغمبر نو، اپنے حبدار پیغمبر نو اساں کے کیتا۔ اللہ فرماندا ہے میں آپ امتحان وچ پایا، میں آپ آزمائشاں وچ سٹ دیتا۔ اللہ فرماندا ہے انہاں امتحاناں دا مطلب اے کہ میں انہوں اپنے قریب تو قریب کر لواں، اپنے نیڑے تو نیڑے کر لواں، اتنا نیڑے ہوئے کہ او دے نال دا قریب کوئی نہ ہوئے، اتنا میرا سجن ہوئے او دے نال دا سجن کوئی نہ ہوئے، ایو جیاں امام بناواں او دے نال دا امام بھی نہ ہوئے، ایو جیاں شان دیواں او دے نال دا شان بھی نہ ہوئے۔ تا اللہ فرماندا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ، اپنے ابراہیم نو ازمایا او دے رب نے، امتحان بھی اساں آپ پایا، مصیبتاں بھی آپ بھیجیاں، ایویں اچانک نہیں آئیاں، ساڈے منصوبے نال آئیاں، ساڈی مرضی نال آئیاں، ساڈی منشا نال آئیاں۔ ابراہیم دے گھر مصیبت آئی تا میری مرضی نال، ڈر آیا تا میرے حکم نال، حضرت ابراہیم علیہ السلام تے دکھ آیا تا میری مرضی نال، ابراہیم نو کٹھن مراحل وچ پایا تے اپنی مرضی نال۔ اس وقت اللہ فرماندا ہے اساں کے کیتا اپنے پیغمبر ابراہیم نو آزمایا تے آزمائش دیاں گھڑیاں دے اندر پا دیتا، تے آزمائش دیاں بٹھیاں دے اندر پا دیتا، تے آزمائش دے جھولیاں تے جکھن وچ پا دیتا۔ ول اللہ فرماندا ہے ایک مصیبت نہیں دیتی، بے کلمات کئی مصیبتاں نال آزمایا۔ اللہ اکبر، اجے ایک مصیبت چو نکلدا ودا ہوندا ہے، اجے پیر صحیح طریقے نال باہر کوئی نہیں نکلیا تے اگلا امتحان نال ہی تیار ہو گیا۔ توجہ ہے؟
ہوں سکولوں میں پیپر ہوئے نا، ایک دیہڑے پیپر تے دوے دیہڑے چھٹی، ریسٹ مل ویندی ہے نا، تیاری دا موقع اللہ فرماندا ہے ابراہیم نو اساں اتنا موقع بھی نہیں دیتا، اتنی فرصت تے موقع نہیں ملیا۔ اللہ فرماندا ہے ایک مصیبت چوں نکلدا پیا ہاں تے اگلی وچ پا دیتا ہے، او سچوں جے پورا نہیں نکلیا تے اگلی وچ پا دیتا ہے، او سچوں نہیں نکلیا تے اگلی وچ پا دیتا ہے۔ مگر اللہ فرماندا ہے میں جتنیاں مصیبتاں تے امتحان دے پیپر بنائیں میرے پیپر تا ختم ہو گئے، ابراہیم نہیں تھکے، ابراہیم ہاریا بھی نہیں تے جواب بھی نہیں دیتا، تے ابراہیم کسے موقع تے عذر بھی نہیں کیتا کہ اللہ ایک مصیبت جے نکلی نہیں، ایک امتحان چوتا جے میں نکلیا نہیں تے اگلا پھر دے دیتا ہی، دو دہاڑے ٹھہر ونجے ہاں، چار دہاڑے کوئی موقع چا دے میں ہاں۔ ابراہیم زبان نال ایک گل بھی نہیں کیتی۔ پوری ابراہیم دی سیرت دا مطالعہ کرو، جتھے اللہ دا حکم آ گئے ابراہیم اپنی جان نو حاضر کر دیتا ہے۔ تعالیٰ کریم فرماندا ہے قال انی جاعلک للناس اماما، اسا ابراہیم نو آکھ دیتا اے میرا پیغمبر ابراہیم جڑیاں جڑیاں مصیبتاں تے امتحان تیرے اتے میرے ولوں آئین، جتنے جتنے پرچے تے پیپر میرے طرفوں تیرے اتے آئین، فَأَتَمَّهُ تیرا کسے امتحان ایک نمبر بھی نہیں گھٹیا، تے پیپر بھی سارا میرٹ تے ہویا ہی، پورا پیپر میرٹ دے اتے دیتا ہی میرا پیغمبر، جیویں جیویں میں سوال کیتے اویں جواب دیتا ہی، جیڑی جیڑی گلے چسمایا تو اتھوں پاس تے کراس ہویا ہے۔ اس وقت اللہ فرماندا ہے ہون جدہ سارے امتحان پاس کر لینی، ہون میں کو اعلان پہ کردہ تے انعام پہ دینا، انی للناس اماما، ہون میرے طرفوں تمغہ تے انعام ہے کہ ساری کائنات دا تینوں مقتدا بنا دیتا ہے، جد الانبیاء بھی بنایا، جد الانبیاء بھی بنایا، سارے نبیاں دا امام تے مقتدی بھی بنایا، ساری کائنات واسطے نمونہ بھی بنایا تے ساری کائنات واسطے مثال بھی بنا دیتا۔ اس وقت اللہ پاک فرماندے انی جاعلک للناس اماما، حالانکہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ نے امام الانبیاء دا لقب دیتا ہے، سارے نبیاں نو پچھے نماز پڑھوا کے میرے نبی نو امام الانبیاء بنایا، لیکن اللہ فرماندا ہے او سونیاں دا سردار محمد الرسول اللہ تیری بھی بڑی عزت ہے، تیرا بھی بڑا شان تے تیرا بڑا مقام ہے، تیرے مقام تے کوئی بھی نہ پہنچے، تیرے شان تے کوئی بھی نہ پہنچے، بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ، تیرا شان تا اتنا کہ میں بھی تیرے تے درود بھیجاں، تیرا شان تا اتنا مومن بھی تیرے تے درود پہ بھیجیں دے ہوئے، تیرا شان تا اتنا ملائکہ بھی تیرے تے درود پہ بھیجیں دے ہوئے، تیرا شان اتنا سید الملائکہ جبریل نو تیرا نوکر چا بنایا ہے، اور نور بشر دے جھگڑے کرنا لے ہو، جٹ تے جاہل آپس وچ لڑے پے ہوندے، ایک آدھا ہے ساڈا نبی نور ہے تے دو آدھا ہے ساڈا نبی بشر ہے، انہوں نے آکھیا کرو کہ جبریل کون ہے، صرف نور نہیں ساری نوری ٹبر دا سردار ہے، جتنے نور اللہ پیدا کیتے سارے نوراں وچوں جبریل دے سر تے اللہ تاج جڑا رکھیا ہے وہ جبریل سید تے سردار بندا ہے، باقی حضرت جبریل امین دے پچھلے جتنے ہیں سارے مقتدی بن دیں۔
اتنے بڑے ترے تے تاج والا نور سڈاون والا سید الملائکہ دے لقب پاون والا محمد پاک دے پیراں وچ بیٹھا ہوندا ہے۔ میرے بشر نبی محمد الرسول اللہ دے قدماں وچ بیٹھا ہوندا ہے تے قدم ہی اتھے ہو جڑے ویلے پہنچا نا اللہ دا نبی معراج تے نال نال ویندا پیا ہی نا اتھوں لے کے بھی گیا بڑی تیاریاں نال اللہ دے پاک رسول دا رفیق بھی بن کے گیا یار بھی بن کے گیا اللہ دا پیغام ہی گھن کے آیا تے جڑے ویلے پہنچن نا توجہ ہے ہو سدرۃ المنتہا تے سدرۃ المنتہا بنی ہے جبریل واسطے کہ انتہا نوری دی ہو گئی جتھے نوری رکیا ہے اتھے بشر دے سفر دی ابتدا ہوئی اتھے میرے نبی دے سفر دی ابتدا ہو گئی ہے اتھے جبریل کو پوچھا میرے نبی کتھے جلے ہیں میں اتا ویندا پہ تے تو پچھا ویندا پہ اتنی دوروں گھن کے چنگی یاری لائی ہے اس ویلے جبریل آکھے یک موے بر سر پرم گر یک موے بر سر پرم تجلا بسوزد پرم اس ویلے جبریل ہاتھ جوڑی کھلا دا سونے دا سردارا اج پتہ لگ گئے جتھے نوریاں دے سر لگ دن اتھے محمد بشر دا قدم لگ دا ہوندا ہے آج پتہ لگ گئے ساری کائنات دی اتھے انتہا ہو گئی اتھے محمد پاک دی ابتدا ہو گئی ساری دنیا تھلے رہ گئی زمین بھی تھلے وے آسمان بھی تھلے وے سارا جہان بھی تھلے وے انسان بھی تھلے نے فرشتے بھی تھلے نے نوری بھی تھلے ناری بھی تھلے خاکی بھی تھلے اپنے بھی تھلے پرانے بھی تھلے نویں بھی تھلے سجن بھی تھلے رہ گئے دشمن بھی تھلے رہ گئے مکہ بھی تھلے رہ گیا مدینہ بھی تھلے رہ گیا عرب بھی تھلے رہ گیا عجم بھی تھلے رہ گیا ساری کائنات دے حاجی بھی تھلے رہ گئے نمازی بھی تھلے رہ گئے حسین بھی تھلے رہ گئے جمیل بھی تھلے رہ گئے امین بھی تھلے رہ گئے کریم بھی تھلے رہ گئے مجاہد بھی تھلے رہ گئے امام بھی تھلے رہ گئے سخی بھی تھلے رہ گئے اللہ فرماندا ہے اسرا بعبدہ میرا بندہ اتے چلیا گیا باقی میری ساری خدائی تھلے رہ گئی اس وقت محمد پاک نو اللہ فرماندا ہے تیرا اچا مقام بنایا تیرا اعلیٰ مقام بنایا تیرا اولا مقام بنایا تینو اکرم مقام دیتا تینو انور مقام دیتا تینو اجمل مقام دیتا تینو احسن مقام دیتا تینو افضل مقام دیتا تینو ازرم مقام دیتا تینو اعلیٰ شان مقام دیتا زی شان بھی بنایا زی مقام بھی بنایا زی قرآن بھی بنایا زی فرقان بھی بنایا زی برہان بھی بنایا تینو صاحب علم بھی بنایا صاحب حلم بھی بنایا صاحب تاج بھی بنایا صاحب معراج بھی بنایا صاحب ناز بھی بنایا صاحب عزال بھی بنایا صاحب علاج بھی بنایا صاحب راج بھی بنایا صاحب رواج بھی بنایا صاحب عزم بھی بنایا صاحب نظم بھی بنایا صاحب حضر بنایا صاحب بدر بنایا صاحب قدر بنایا صاحب عدل بنایا صاحب حسن بنایا صاحب شرافت امامت ولایت عنایت حجت لجت سنت جمت لمت نظمت عظمت عزت بلندی ترقی تجلی تسلی تعلی تجمل تکمل بنایا سب کچھ میں تیرا بنایا مگر میرا محمد پاکا تساں بھی سن لو سن لو سن لو ثم اوحینا الیکا ان اتبع ملت ابراہیم حنیفا تیری سنت بھی مکمل نہیں جب تک ملت نہ آوے میرے نبی دا دین ہی مکمل نہیں جب تک وچ ملت شامل نہ ہوئے تے تیرا ایمان تے عقیدہ کیویں مکمل ہو سکتا ہے جے ابراہیم دی ملت دا انکار کرے وَمَن يَرْغَبُ عَن مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِهَ نَفْسَ اللہ فرماندا ہے او دے نال دا کھوتا جہان دا کوئی نہیں بے عقل لا یاقل کوئی نہیں
انسان سجاون دے قابل ہی نہیں اللہ دا الا من صافحا نفسا اے دے نال دا الو دا پٹھا کائنات وچ کوئی نہیں جیڑا بندہ کلمہ پڑھے تے ابراہیم دی ملت نال اتفاق نہ کرے۔ اللہ فرماتا ہے میرا محمد بڑے اچے شان والا ہے مگر میں کہ سونیا خیال کریں اس ملت دے اتے عمل کرنا تیرے اتے بھی ضروری ہے ورنہ تیری سنت ہی مکمل نہیں ہو سکتی، تیری امت ہی مکمل نہیں ہو سکتی، تیرا طریقہ ہی مکمل نہیں ہو سکتا جب تک تیرے باب ابراہیم دی ملت نال ٹچ نہ ہو جائے۔ یہ تے اگے جا کے میں ان کے پردہ اٹھا سا نہ پتہ لگ سی کس کس دا عقیدہ ابراہیم والا ہے۔ قرآن جدو بیان کر سی وال یقین آسی کہ واقعی جو لوگ قرآن مقدس دے مطابق زندگی گزار رہے ہیں اصل جماعت او دا نام ہے، اصل دین اتھو شروع ہوندہ ہے۔ ہن جاگو تو میں گل کھول لے وہاں ہاں پردہ چنگا نہیں ہوندہ پردے تو اندر ٹپ کے ویکھو نا قرآن آدھا کے کھلا ہے۔ مولویاں نے تاں غلاف چڑھائے ان قرآن تے کھول کے ویکھنا نہ پوے ہر سال نواں غلاف چڑھا کے دا غلاف ایک قرآن تے لگے پے۔ توجہ ہے جاگ دے پوئو دساں ابراہیم دی ملت دساں ابراہیم دا طریقہ دساں ابراہیم دا ایمان عقیدہ اعلان۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام کو لو پچھڑ والے نے سوال کیتا ہے کہ اللہ نے توڑا اتنا شان بنایا ہے کہ محمد الرسول اللہ جیسی ہستی بھی توڑی ملت چلن واسطے اللہ نے انہوں نے معمور کر چھوڑے آئے کہ میرا پیغمبر تیری سنتی مکمل نہ ہون دے ساں جب تک میرے ابراہیم دی ملت نال چلا کے اس ملت دی نہج تے پٹڑی تے تساں نہ چلو میں توڑی سنت نو بھی نہیں چلن دیونا میں توڑی امت بھی نہیں بنن دیونی جے توڑی میرے پیغمبر ابراہیم دی ملت نو اپنا کے نہ چلو۔ اس وقت جدو اتنا شان اللہ بیان کیتا اس ویلے بندہ حیران ہو کے آتا ہے کیف کنت خلیلا یا ابراہیم او ابراہیم خلیل اللہ آخر کوئی وجہ تا ہوئے کہ اللہ نے تینوں اتنا شان کیوں دیتا ہے اتنا مقام تینوں کیوں دیتا ہے جے دی وجہ دے نال تیرے اتنے اللہ نے ترے بیان کی تینوں اتنا تیرا امتیاز پوری کائنات تو ودھ کے بیان کیتا ہے ذرا میں نو دسو تہا حضرت ابراہیم علیہ السلام نے جواب دیتا میں تینوں دساں اللہ نے میں نو اتنے مقام تے فیض المرام کیوں کیتا ہے تمام نبیاں دا جد الانبیاء دا لقب کیوں چا دیتا ہے ساری کائنات دا مقتدا تے پیشوا کیوں چا بنایا ہے ساری کائنات نالوں اچے شان دا مقام کیوں بیان چا کیتا ہے او دی وجہ میں وَبَذَلْتُ نَفْسِي وَبَذَلْتُ نَفْسِي لِنَيْرَانِ او دی وجہ ایویں کہ اللہ پاک نے میرے وجود تے میری جان اچ مصیبتاں تے امتحان پائن تے اپنی مرضی نال پائنی او جڑے ویلے میری جان تے امتحان دا مسئلہ آیا ہے میں والا اپنی جان دی پرواہ نہیں کیتی اپنے جسم تے جسے دی پرواہ نہیں کیتی کہ ہن مینوں پیدل ٹرنا پوسی بڑا تھکاوٹ ہوویں سی مینوں اگ دے چیخے وچ جانا پوسی تے کے بنسی مینوں وطن چھوڑنا پوسی تے کے بنسی مینوں ساری کائنات کو لکنڈ کر کے الگ تھلگ رہنا پوسی تے میرا کے بنسی او بندہ سائلہ میں ایک دن بھی اس گل نو سوچا نہیں اللہ دا حکم آون دی دیر ہوندی ہے
اللہ دے حکم دے آونے تا دیر ہوئیے میرے من کے وکھاونے چ دیر ہون سہیں گے ہو تساں ہاں اکا خاموشی ہو گئی ہے ان پتہ لگتا ہے تواڈے سراں تے توتے بیٹھے ہوئے جاگ دے پہ کو سر ہلا کے جواب چا دیو جی زبان نہیں ہلدی تا کپا ہی ہلا چھوڑیا کرو پتہ تا لگے جیندے بیٹھے ہو کیا خیال ہے گل سمجھ آ رہی ہے وَبَذَلْتُ نَفْسِي لِلنِّيرَانِ میں اپنی جان نو اللہ دے حکم دے مطابق مصیبتاں تے جوکھاں وچ پا دیتا ہے میں کدے پیچھے ہٹیا تے ابراہیم علیہ السلام دی سیرت دا مطالعہ کر جس گھر وچ ابراہیم پیدا ہوندا پیا ہے او گھر ہی میرا شرک دا گڑے اس گھر وچ پیدا ہوندا پیا ہے جتھے بتاں دی مشین لگی ہوئی بتاں دی فیکٹری بنی ہوئی ہے جتھے چھوٹے خدا بھی بندے پین وڈے مشکل کشاں بھی اتھے تیار ہوندے پین لکڑ دے خدا بھی اتھے پہ بندن مٹی دے اتھے بندے پین پتل دے بھی بندے پین اتھے بادشاہ چونے دے خدا بندے پین کوئی لکڑ دے بندے پین کوئی پتھر دے بندے پین یہ جو فیکٹری لگی ہوئی ہے تے فیکٹری کسے عام بندے دی نہیں ابراہیم اللہ نبینا علیہ السلام دے والدین آزر او دا ناوے ابراہیم دا سکا باپ ابراہیم دا سکا باپ اس دے گھر دے اندر سارا کچھ ہوندا پے چل دیاں حضرت ابراہیم علیہ السلام اپنے بچپن دے اندر بھی سارے مناظر ویکھ دے رہے گئے اکھاں نال مشاہدہ کر دے رہے گئے توجہ ہے جاگ دے پہ ہو اے بندے جڑے باہر بیٹھے اندر جگہ کوئی نہیں نہ واسطے ہیں وہ یار اندر جگہ دے دیو انہوں نے وہ شو دے تنگ بیٹھے نو دوروں ویکھنا چاندن پر نظر نہیں پیندی انہوں دی اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام اس گھر دے اندر جنم لے رہن جس گھر دے اندر شرک دا مرکز ہے جڑا گھر کفر دا مرکز ہے دار الشرک دار الکفر جتھے اللہ دے مقابلے دے اندر دوسرے مشکل کشاں اپنے ہتھاں نال بنا کے گھڑ کے جوڑ کے تیار کیتے ویندن ابراہیم علیہ السلام بھی بچپن تو سارے نظارے کر دے آئین آخر جڑا نبی بننا ہوندا ہے اللہ نے جنوں نبوت عطا کرنی ہوندی اللہ او دی بچپن تو ہی تربیت آپ شروع کر دیندا ہے اللہ دا ذہن بھی اویں بنیندا ہے اللہ دا دل تے دماغ بھی اویں بنا دیندا ہے اللہ اس نبی دی سوچ ہی اویں اچھی بنا دیندا ہے چونکہ اللہ نے اگاں چل کے انہوں نبی بناونا ہوندا ہے تے جنوں پیدا ہوندا ہے اللہ دے علم دے اندر تا او نبی ہوندا ہے دنیا نو پتہ او دے اعلان تو بعد ون کے لگدا ہے کہ نبی وے مگر اللہ نے جنوں نبی بناونا ہے اللہ دے علم دے اندر تا پہلے او نبی موجود ابراہیم اللہ دے علم دے اندر نبی بنن والا جڑے ویلے سمجھدار ہو گئے نے اس ویلے اللہ دے پاک باز بندے گھر وچ بیٹھے نے آزر انہاں دا باپ اپنی دکان تے تجارت تے کاروبار کیڑا ہے بت لے کے ونجے اتھے ون کے رکھ دا ہاں تے دکان تے فروخت کر رہے ہاں اتھے بتاں دی منڈی لگ دی ہیں اتھے بتاں دے بازار لگ دے ہوں دے ہاں اتھے لگا ونجے صبح سویرے حضرت ابراہیم تے او دی امی جان کلے ویڑے دے اندر بیٹھے ہوئے نے تے حضرت ابراہیم علیہ السلام آدھا ہے یا اماں او میری اماں
میرے دل دے اندر ایک خیال آندا پیا ہے، میرے دل وچ ایک وسوسہ آندا پیا ہے، میرے دل وچ ایک سوال آندا پیا ہے، پر میرا حل نہیں پیا آندا، مینوں پتہ نہیں چلدا پیا۔ اس واسطے تو میری امڑی ہے، تو میری اماں جان ہے، میں تیرے جھولی وچ پل کے جوان ہونا لا، میں تیری چھاتی تے پل کے جوان ہونا لا۔ اج میں تیرے کولوں نہ پوچھاں تا ہور کس کولوں پوچھاں؟ اس واسطے میں پوچھنا چاہنا، اماں میرا رب کون ہے؟ مینوں پالن والا کون ہے؟ مینوں پیدا کرن والا کون ہے؟ مینوں اس نہج تے پہنچاون والا کون ہے؟ اماں مینوں دسیا تاکہ میرے دل دی ٹیک تاں بن ونجا کہ میرا بھی کوئی پروردگار ہے، میرا بھی کوئی رب تے مالک مختار غفار ستار ہے، میرا بھی کوئی جبار قہار ہے، میرا بھی کوئی ذوالفقار ہے۔ اس وقت او میری اماں مینوں دسیا سوال دا جواب کیوے؟ ماں کھل لگی بچنا پریشان تھی ون دی لوڑ کوئی نہیں، تو میری چھاتی تے پلیا ہے، میری گود وچ پلیا ہے، میں تینوں جنم دیتا تے میں تینوں پالیا، میرے علاوہ ہور تیرا رب کون ہے؟ میں تیری رب ہاں، چونکہ تینوں پالیا بھی میں وے تے سنبھالیا بھی۔ جو ہے ماں دے ذہن وچ ایو خیال آیا، چونکہ ہے ہی نہ بتاں دے گھر آن والی جتھے اللہ تو علاوہ پتھراں دی پوجا پاٹ ہو رہی ہے، اس نو کہ پتہ رب کون ہوندا ہے؟ ہاں او سمجھا کہ اس بچے دی رب میں آپ ہی ہاں، پال دی جو میں پئیاں، سنبھال دی جو پئے۔ اللہ اکبر۔ اس واسطے اللہ ایک موقع آندا ہے ماں تے پتر دا رشتہ توڑوا دیندا ہے۔ بچہ پلدا پیا ہے، پیدا ہو گیا، ماں دی چھاتی نال لگ کے دودھ پیندا پیا تے اچانک او دے چھوٹے چھوٹے نکل دے نا دند تے دودھ ماں دا لگدا ہے نا میٹھا تے ماردا ہے، چکی چک نہ آکھو چکی آکھو، کیونکہ جے بچہ ہے نا اور چھوٹی جی دندڑی کڈ کے تے چکی چا مارے نا تے ماں نو لگا نا دکھ تے ہویا درد تے ماریا تھپڑ تے جھولی چو کڈ کے سٹیا زمین تے کردا ٹاں، ماسی بھج کے آئی، تائیاں بھج کے آئیاں، مائیاں بھج کے آئیاں، چاچیاں دوڑ کے آئیاں، آون تے بچہ زمین تے تڑپ دا پیا تے ماں غصے نال بیٹھی ہے، کے آنکھ لگے کرما والی ایو جلال تا نت نت نہیں مل دے، جس لال نو تو زمین تے سٹیا ہوئی، اے زمین تے تڑپ دا پیا تے زمین دے اتے روندا پیا تے تو چپ کر کے تماشا بیٹھی ویدھی ہے، آکھے میرے نال ارمان کرن والیاں، افسوس کرن والیاں، لے ونجو اینو، ونجو چوریاں کٹ کے کھواؤ، ونجو پھل فروٹ گھن کے کھواؤ، اے تا ہن مینوں وڈھن تے آ گیا تے کٹن تے آ گیا، اے ویکھو نشان پائے گیا، اس ایو جیاں دندی وڈھی ہے جو مینوں اجے تونی درد نہیں گیا، اس وقت لے جاؤ اینو چوریاں کٹ کے کھواؤ، لے جاؤ دی خدمت ون کے کرو۔ جن ویلے ماں اپنے پتر نو جھولی وچوں مار کے تلے سٹ دیندی ہے، اس ویلے تائیاں تے مائیاں چاہ کے انہوں جھولی نہ لا کے تھپکیاں دے کے کنہ نو ہاتھ لا کے جل تو جلال تو آئی بلا ٹال تو تھپکیاں دے کے انہوں سواون دی کوشش کریں دیا نے، اس ویلے اللہ فرماندہ ہے او بندہ رو نہیں، ہو بندہ رو نہیں، تو کوئی مویا سائیاں دا تا کوئی نہیں، جے تینوں ماں تیری سٹ چھوڑے ہے، جے پیو تیرا تیرے تو ناراض ہو گیا ہے، اے تیرے کوئی رب تا کوئی نہیں، رب تا تیرا میں آں، رب انواں دن جڑا توڑ یاریاں نبھاون والا ہوئے، انشاء شیئن حالن فحالن الہ حد تمام، عرب دے اندر رب انواں کھیا ویندے جڑا کسے چیز دی بنیاد رکھ کے انہوں توڑ لے جاوے،
او دے نال توڑ دیاں یاریاں نبھا چھوڑے انہوں رب دینے اس بچے نو روندا پیا ہے مگر چپ کسے تو نہیں پیا کریندا اللہ فرماندا ہے روون دی ضرورت کوئی نہیں جس تینوں جھولی وچوں تلے سٹ چھوڑے او تیری رب نہیں تیرا رب تا میں ہاں تیرے نال توڑ نبھاون والا تا میں ہاں اللہ تا 2 سال بعد رشتہ توڑوا دیندا ہے جو بچہ وڈا ہو کے نہ آکھے جو ایا مشکل کشا آوے تے اے ماں نہ سمجھے جو میں دی مشکل کشا آواں ماں بھی اپنا ذہن بنا لوے اینو میں پالن والی نہیں اینو پالن والا کوئی ہو رہے تے بچہ بھی اپنا ذہن تے عقیدہ بنا لوے جو مینو پالن والی اے نہیں جس مینو سٹ چھوڑیا مینو پالن والا ہووے جس نے ڈھٹے انسان نو اپنی رحمت دی تلی تے چاہ کے آکھیا گھبرا نہیں ان لکم فی الانعام لعبرا نسقیکم مما فی بطونہا من بین فرس ودم لبنا خالصا جاگ دے پہ ہو ستے پہ ہو اگر جاگو تو ایک گل اور سنا دے وا مگر تورا ٹائم کشمیر والا نیڑے آ گیا تو سمجھنا ہے نا کشمیر سارے رل کے کوئی ایک قد بندہ وجنا ہے یا سارے وجنا ہے جی بھائی میں تا سارے لوگاں دی رائے سندا ہوندا تے کثرت رائے تے فیصلہ کردا ہوندا کہ جڑے پاسے ووٹ زیادہ ہوئے حکومت اس دی ہوندی ہے ہن پتہ نہیں تہاڈا ووٹ کیڑے پاسے توجہ ہے ہن پی ٹی آئی نو دیسو نہیں دیوائے اور بھی دیوائے میں تو انہوں روکیا ہی 2018 میں تو سا کوئی نہ منے آئی ہون بچے بھی گھر آدھے ابا پیسے دے وہ آدھے پتر کوئی نہیں وہ آدھے تیرا علاج کرنا وہ آدھے کیا علاج کر سے آدھے میں فون کرنا تھانے تے 9 مائی دے واقعے وچ میرا ابا بھی نہ لئی وہ آدھے 500 دی جگہ 1000 گھن تے اے نہ گھنی توجہ ہے ہون انہاں دی اگلیاں پچھلیاں نسلاں توبہ پیاں کر دیاں مگر تو انہوں ممبر تے بیٹھ کے رب کعبہ دی قسم سیاست تو ہٹ کے ایک حقیقت میں دسی ہے کہ اس پاسے رخ نہیں کرنا رخ آج اس بات نو پوری کائنات تسلیم کیتا ہے مولانا فضل الرحمان زیدہ مجدہو نے شروع تو گال کی تھی یہودیت دا ایجنٹ ہے توجہ ہے لیکن اس دی گل نو لوگ سیاسی گل سمجھا او دے تے فتوے بھی لائے ڈیزل بھی آکھیا فلانا بھی آکھیا لیکن آج ساری دنیا اس نو سلوٹ مار رہی ہے کہ حضرت تیری فراست نو سلام عرض کر دیاں جیڑی گل تو الیکشن تو پہلے کیتی آوی 3.5 سال تو بعد سانو آج سمجھ آ اگر اے مسلمان توجہ ہے مسلمانہ دا حکمران ہویا تے ٹرمپ دے نال بیٹھ کے کرسی نال کرسی پئیے تے کسے بندے آکھے آفیہ صدیقہ ڈاکٹر دا کے کیتا ہی ہون تا بیٹھے امریکہ دے صدر نال کرنا گل اتھے جتی چٹدا رہے ہیں رہائی دا جملہ نہیں بول سگیا گل نہیں کر سگیا تو سن ٹرکاں تے لکھ دیتے ہم کوئی امریکہ کے غلام ہیں آپ جو کہیں ہم مان لیں تو سا او جملہ ٹرکاں تے لکھوا دیتا کیوں جناب اے چیئرمین صاحب نے گل کیتی تے چیئرمین دا حال ہے ٹرمپ دے سامنے بیٹھا تے لتاں کمدیاں پئیاں ڈاکٹر عافیہ دا نا تک نہیں لے سگیا دعا کرو کہ اللہ اس مظلومہ نو رہا کر دے اللہ دی غیب تو مدد کرے مسلمان دی بیٹی ہے کافران دے شکنجے پھسی ہوئی ہے میں آج بھی ایک نوی خبر سنی ہے میرا دل بڑا خوش ہویا ہے جیڑا اتھے دا گارڈ ہے نا جیل دو تے مقرر ہے وہ آدھے میں جس ٹائم جاواں او دی بیرک دے اندر آفیہ قرآن کھول کے تلاوت کر رہی ہے
اور جیل دا کمرہ بغیر لائٹاں تو انج پتہ لگدا ہے 14ویں دا چان اس کمرے وچ آ گیا تے کمرہ نور نال روشن ہو کے منور ہویا پیا ہے تے او مظلومہ مسلمان دی بیٹی تلے بیٹھ کے رب دے قرآن دی تلاوت کر رہی ہے۔ انشاءاللہ ساری دنیا دے حکمران خاموش ہو ونجن مگر میرے رب دی مدد مظلوم نال ہے، ظالم نال کوئی نہیں۔ ظالم دے 4 دہاڑن مظلوم دی آہ نکل جاوے تے بڑے بڑے ظالماں دے تخت اللہ ہوا چڑا دے گا۔ ہون بس کراں میں گل تو شروع کیتی، گل تو ہن ہو گئی ہے پوری، انشاءاللہ زندگی باقی تے ملاقات باقی۔